پروردگار نے فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ پروردگار نے فرمایا کملی والیا سونیا اپنے یوحا دے لب کھول انہوں آکھ دے وہ تسی اپنے پتر لے کے آ جاؤ میں اپنے پتر لے کے آ جانا تسی اپنی عورتاں لے کے آ جاؤ میں اپنی عورتاں لے کے آ جانا تسی اپنی جانا لے کے آ جاؤ میں اپنی لے کے آ جانا کھلے میدان دے اندر چلے جانے تسی بھی ہاتھ چک کے دعا کرو اسی بھی کرنے آکھو یا اللہ جنہیں سچے نے انہاں نو باقی رکھ لے جنہیں سچے نے او تیرے نے جنہیں جھوٹے نے لعنت اللہ علی الکاذبین انہاں دے تیری لعنت ہوئے سنیا جے نوجوانوں توجہ کریں جے جڑے ویلے مباہلے دا ویلا آیا وقت طے ہو گیا اللہ نے آکھیا کملی والے انہاں نو آکھیا جے وقت طے کر دیتا جاوے موالے دا ٹائم آ گیا اس نوجوانوں پادری نے آکھیا مینوں گل منظور ہے میں اپنے پتر تے اپنی عورتاں لے کے آ جانا تسی بھی آ جاؤ نوجوانوں توجہ کریں آجے جڑے ویلے موبائلے دا ویلا وے کتاباں دے اندر لکھے آوے میرے نبی دا پتر ہی کوئی نہیں نوجوانوں اپنے پتر لے کے آ گیا جدو پترہ دیواری آئی میرے نبی تورے تورے سیدہ فاطمہ دے بوے تے آگے جدو فاطمہ دے بوے تے آئے نے میرے نبی فرما دے نے حسن پتر یا جا حسین پتر یا جا میرے نبی نے فرمایا تسی دوویں آ جاؤ عرض کی تھی کملی والے پتر اپنے لے کے جانے نے میرے نبی نے فرمایا حسن تے حسین تسی آ جاؤ قیامت تک ویکھ کے دنیا آکھے گی آل نبی دیے اولادی علی نعرہ رسالت ہاتھ اٹھا کے یا حسن یا حسین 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 یا حسن آنکھ دی ٹھنڈک دل دا چین اللہ سلامت رکھے فرمایا پتر حسن تو آجا حسین تو بھی آجا میرے نبی نے فرمایا شاہ صاحب بڑی سونی گال کر کے گئے تیاں رحمت ہوتی تے میرے نبی نے فرمایا ہر کسی دی نسل دے پتران تو جاری ہوئے گی پر محمد دی نسل بیٹی فاطمہ تو جاری ہوئے گی ہے توجہ میں ایک گل کرنی ہے میری حاضری مکمل محبت نات چو کے بولو سبحان اللہ تے جدو میدان لگانا او بھی آگے تے نبی پاک فاطمہ دے بوبے دے ہوتے ہن انداز دیکھیا جی ادھر حسن تے ایک پاسے حسین تے نال سیدہ فاطمہ تو زارا نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ او فاطمہ جڑے میرے نبی دے جگر دا ٹکڑا ہے ایویں نہیں کسی نے آکھیا دل مصطفیٰ دا چین تے کرا تھکے تے نہیں بیٹھے ہاتھ چکو محبت نال دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قراری فاطمہ مولا علی دے مولا علی دے مولا علی دے ہوئے کریدہ شنگار
فاطمہ اے فاطمہ مولا علی دے کردا شنگار فاطمہ بیٹے شہید باپ نبی پھریا بھی سیدہ بیٹے شہید باپ نبی پھریا بھی سیدہ وہ جنت دی حکمران تے سالار اے فاطمہ جنت دی حکمران تے سالار فاطمہ سردار جو بھی منگی نئے در فاطمہ تو منگی سردار جو بھی منگی نئے در فاطمہ تو منگی سردار ہوئے کل دی بیٹی مختار فاطمہ ہوئے فاطمہ سردار کل دی بیٹی مختار فاطمہ اے سردار سرداری سردار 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 جو بھی منگی نئے در فاطمہ تو منگی ہے سردار جو بھی منگی نئے در فاطمہ تو منگی سردار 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 جو بھی منگی نئے در فاطمہ تو منگی سردار کل دی بیٹی مختار فاطمہ سنیا جے نوجوانوں توجہ کریں جے جڑے ویلے موبائل دا ویلا آیا میرے نبی فرماندین پتر حسن تے حسین یاد آو نوجوانوں جڑے ویلے انجی کر کے اللہ نے فرمایا ابناینا وَيَبْنَايَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ اللہ نے فرمایا کملی والے انہوں آکھو تسی اپنے پتر لے کے آ جاؤ میں اپنے پتر لے کے آ جانا جڑے ویلے پتران دی باری آئی میرے نبی نے فرمایا حسن تے حسین آ جاؤ جڑے ویلے نوجوانوں عورتاں دی باری آئی میرے نبی فرما دینا بیٹی فاطمہ یادا جدو چار دیواری آئی میرے نبی فرما دینا علی آجا تو میری جان چمن چمن کلی کلی علی علی چمن چمن کلی کلی نعرہ حیدری بابے بابے ہوندے ہیں جڑے بڑے ہوندے نے انہاں دا کمال ہوندے نے آندے نے پترو سنبھال لیا جی ہونا ہے ہاتھ چوکے مبنا بولو سبحان اللہ ادھر حسن تے حسین فاطمہ پیچھے پیچھے آکھیا بیٹی میرے قدمہ تے قدم رکھ دیا تے علی نو آکھیا تو میری بیٹی تے قدمہ تے قدم رکھ دایا عرض کیتی یا رسول اللہ اللہ دا فرمان ہے الرجال قوامون علی النساء
مرد کبھی ہوندے نے عورتاں تو ساری کائنات دیاں بیبیاں پیچھے چلدیاں مرد اگے چلدے نے فاطمہ اگے علی پیچھے آکھیا میں دسنا چاہنا سویرے اٹھ کے اگر کوئی میری بیٹی فاطمہ دے قدمہ دے نشان ویکھنا چاہے نا آکھیا انہوں اکو شے نظر آئے گی یا علی نظر آئے گا یا نبی نظر آئے گا تے جدو آ گئے نا تے پھر او سائیاں دا سردار انہیں اینج کر کے بیکھیا انہیں آکھیا اوے کیوں نہ آ رہے ہیں نورانیاں شکلاں والے ایڈی سونی صورت والے انہیں آکھیا اے اوہی نے جنہ دے نال تساں مقابلہ کرنا ہے انہیں آکھیا بھج دو دوڑ لا جاؤ جے اے وچ جڑے نے انہاں ہاتھ اٹھا دیتا نا تے سجے کھبے انہاں نے اینج کر کے اپنے ہاتھ اٹھا کے آمین کہہ چھڈی نا تے قیامت تک دھرتی دے اوتے عیسائی نہیں رہنا انہاں دوڑ لائی تے نبی پاک مسکراندے پے نے حضور فرماندے نے باقی رب کعبہ دی قسم ہے اج محمد ہاتھ چک لیندا ہے تے اے جڑے سجے میرے شہزادے نے اے آمین کہہ چھڑ دے قیامت تک دھرتی دے اوتے عیسائی نہیں یوزی ہونا میرے دوستو پتہ لگیا جدو اہل بیت دا ذکر آ جائے اہل بیت آ جائے نا تے پھر اتھے کسی قسم دی دلیل تے دلائل نہیں ہونے چاہیے اے او گھرانہ میں یاد رکھیا جی جنہ دا ذکر کرنا بھی عبادت ہے آخری شعر پڑھ لگا وہاں تے میری حاضری مکمل ایک بار ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ اے جنہی اللہ تو انہوں سلام رکھے ڈٹ کے بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ سارے مل کے پڑھئے ایک کہنا پے گا محبت نال نعرہ حیدری یار علیوں نے جنہاں نو صدیق ویکھے جنہاں نو صدیق ویکھے وہ جنہاں نو عمر ویکھے جنہاں نو عثمان ویکھے علی نو ویکھنا عبادت تے بچیاں دا ذکر کرنا عبادت انہاں ہستیاں دا ذکر کرنا عبادت تے پھر سارے رل کے پڑھنا نہ یہ ایک بار نعرہ مارو ذرا محبت نال چمن چمن کلی کلی نعرہ حیدری نعرہ حیدری مل کے پڑھئے عظمت آل نبی ایک شیر ہاتھ چکو چنڈے بناؤ اپنی محبت ثبوت دیو شہزادے بیٹے سارے کھڑے ہو تسی اللہ تو تواڈیاں زندگیاں نو سلامت رکھے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نیا نا لوگوں کر کوئی پوچھے بتا تیرا تعارف کیا گیا کر کوئی پوچھے بتا تیرا تعارف کیا گیا میں گدائے در دہرا ہوں میں گدائے در دہرا ہوں میں گدائے در دہرا ہوں میں گدائے او جدے پتر نبی دے سینے دے اتے کھیڈ دینے او جڑے نبی دی زبان چوس کے جوان ہوئے نے او جیڑی ماں رازدار مصطفیٰ ہے او جنتی عورتاں دی سردار ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں کر کوئی پوچھے بتا تیرا تعارف کیا گیا میں گدا در زہرا ہوں میں گدا در زہرا ہوں پتا نہ لوگوں
لوگو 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 میں گدا در در راہو بتانا